يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يتلون الكتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية لن يرجون تجارة لن تبور ليوفيهم أجورهم وزيادهم من فضله إنه غفور شكور
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات اکائی تنہائی بادشاہی تے شہنشاہی تے ہر قسم دی وڈیائی اللہ رب العالمین اللہ احکم الحاکمین دی ذات واسطے جڑا کلہ ہی پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز اور غوث اعظم کائنات ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب بحبل الورید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ اب تک کلہ رہے گا قیامت والے دن کلے اس حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المجاہدین شفیع المظلمین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے محترم حضرات رمضان المبارک دا پہلا خطبہ جمعۃ المبارک ماہ رمضان اور ماہ سیام دے اندر سورۃ الفاتر دیاں دو آیات مبارکہ جو میں خطبے دے اندر تلاوت کیتیاں نے ماہ رمضان دی ابتدا دے اندر ماہ رمضان دی بنیاد دے اندر انہاں دو آیتاں دا بہت بڑا کردار ہے۔ اللہ پاک نے انہاں آیتاں مبارکہ دے اندر ایک تجارت دا سودا کیتا ہے، اللہ دے نال تجارت، اور تجارت دے نفع بھی ہوندے نے اور نقصان بھی ہوندے نے، اور یہ تجارت اللہ دے نال تجارت ہے جس دا کوئی نفع جس دا کوئی نقصان نہیں، نفع ہی نفع ہے۔
اور جس قدر تجارت وڈی ہوئے اس قدر اس تجارت دی اہمیت اور فضیلت وڈی ہوندی ہے۔ دنیا دے اتے کچھ تجارتاں لوگ کرتے نے محلے دی سطح دے اتے، اور کچھ تجارتاں لوگ کرتے نے شہر دی سطح دے اتے، اور کچھ تجارتاں ملک دی ذریعے ملک دی سطح دے اتے تجارت کرتے ہیں، اور کچھ تجارتاں بین الاقوامی تجارتاں ہوندیاں نے۔ اور جو تجارت اللہ دے نال تجارت اللہ نے اس اینا آیتاں دے اندر دسی ہے، وہ تجارت گھاٹے والی تجارت نہیں، وہ تجارت دنیا اور آخرت دی تجارت ہے، اور تجارت اللہ دی ذات دے نال تجارت ہے۔ اگر انہاں پہلوانوں انہاں آیات دے پہلوانوں تین نقطے اس دے اندر اللہ پاک نے بیان فرمائے نے۔ اگر رمضان المبارک دی ابتدا دے اندر بنیادی طور دے اتے اسی انہاں آیات دے اتے عمل کران گے تو یقیناً اللہ دے نال جڑی تجارت ہے وہ بہت زیادہ نفع مند تجارت ہوئے گی۔ اس تجارت دے تین پہلو نے، تین نقطے بیان فرمائے نے۔ اللہ پاک نے پہلا نقطہ جو بیان کیتا ہے، فرمایا ان الذین یتلون الکتاب اللہ، فرمایا وہ بے شک وہ لوگ جو اللہ دی کتاب نو پڑھ دے رہندے نے، اور ماہ رمضان المبارک تلاوت دا مہینہ ہے، ذکر دا مہینہ ہے، تنہائی دا مہینہ ہے، نیکیاں دا بہت بڑا موسم بہار ہے، اور نیکیاں دے اندر سب تو بڑی نیکی اللہ دا ذکر ہے۔ اپنیاں تنہائیاں دے اندر اللہ دے نال تجارت دا یہ پہلا پہلو جڑا ہے، پہلا نقطہ جڑا بیان فرمایا ان الذین یتلون الکتاب اللہ، بے شک وہ لوگ جڑے اللہ دے کتاب دی تلاوت کرتے رہندے نے۔ تو ماہ رمضان المبارک دا قرآن کریم دے نال بہت گہرا تعلق ہے۔ ایک کڑی کتاب ہے جس کتاب دے متعلق اللہ پاک نے قرآن کریم دے ایک دوسرے مقام دے اتے بات بیان فرمائی ہے، فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، فرمایا یہ وہ کتاب ہے جس دے اندر شک نہیں، اس دے اندر شک نہیں، بلکہ سید ولد آدم امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمانے گرامی، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا اس کتاب دی قرآن مجید دی فرقان حمید دی جو تلاوت کردا ایک حرف پڑھدا ایک حرف، تو فرمایا ایک حرف دے بدلے اللہ پاک اس بندے نو 10 نیکیاں عطا فرماتے ہیں۔ جس قدر
قرآن کریم دے نال اس دا لگاؤ ہوئے گا، تلاوت کرے گا، رمضان المبارک دے قیمتی لمحات دے اندر سب تو زیادہ اجر اور ثواب ہے تو قرآن مجید فرقان حمید دی تلاوت دے اندر۔ اس کی تلاوت کرے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام دی دوسری حدیث فرمایا یہ اپنے پڑھن والے دی سفارش کرے گا قیامت والے دن۔ جڑے لوگ قرآن مجید نو پڑھتے رہندے نے، فرمایا اللہ پاک قیامت دے دن اللہ دی کتاب الرحمان اپنے پڑھن والے دے متعلق اللہ دے نال جھگڑا کرے گی۔ کتنا جھگڑا کرے گی؟ حتیٰ کہ اس بندے نو جنت دا داخلہ دعا دے گی۔ جنت دے اندر جنی دیر تک پہنچائے گی نہیں، اونی دیر تک اللہ دے نال جھگڑا کرے گی۔ تو اس واسطے تجارت اللہ دے نال تجارت دا پہلا پہلو جڑا ہے جو اللہ پاک نے سورۃ الفاتر دی ان آیات دے اندر بیان فرمایا ہے، اس نو رمضان دی ابتدائی مرحلے دے اندر ہے۔ یہ اج دے خطبے دے اندر سبق لا جو کہ اسا قرآن مجید فرقان حمید دے اندر غفلت نہیں کرنی پڑھن دے اندر۔ دن دے لمحات اور رات دیاں کڑیاں انہاں دے اندر مخصوص کر لو کہ تنہائی دا مہینہ ہے تاں تلاوت کرنی۔ اللہ دے نال تجارت دا پہلا پہلو ہے بے ان الذین یتلون الکتاب اللہ واقاموا الصلاۃ۔ تجارت دا دوسرا پہلو نماز قائم کرنی، وقت دے نال ادا کرنی ہے، ٹائم کٹ کے بالخصوص رمضان دے اندر نماز واسطے آنا ہے۔ وَأَقَامُوا الصَّلَاةَ دوسرے اللہ دے نال تجارت دا دوسرا پہلو، دوسرا نقطہ ہے۔ پانچ نمازیں بھی پڑھنیاں نے، رات دا قیام بھی کرنا ہے، اور صلاۃ و تراویح بھی پڑھنی ہے، قیام اللیل بھی اور صلاۃ و تراویح بھی پڑھنی ہے۔ اور جو نماز دے اندر پھر نبی علیہ الصلوۃ والسلام دے طریقے دے مطابق پڑھنی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا صلو کما رأیتمونی اصلی، فرمایا نماز اس طرح پڑھو جس طرح تساں مینوں پڑھدے نوں ویکھیا ہے۔ اللہ دے نال تجارت دا دوسرا نقطہ، دوسرا پہلو کہ نبی علیہ الصلوۃ والسلام دی سنت دی مخالفت اور طریقے دی مخالفت نہیں کرنی۔ اس حدیث کے تحت پڑھنی ہے کہ جس طرح نبی نے پڑھی اسی طرح پڑھنی۔ بہت بڑی عظیم عادت ہے نماز نو قائم کرن دا دوسرا پہلو۔ پہلا نقطہ تلاوت اور دوسرا نقطہ نماز قائم کرنی ہے، اور تیسرا نقطہ اور تیسری تجارت جڑی بیان اللہ نے فرمایا کہ میرے نہ تجارت کرو، وَأُنْفِقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً۔ فرمایا اللہ نے جو تانوں مال دیتا ہے انہوں سری طور پر بھی خرچ کرنا ہے اور علانیہ طور پر بھی خرچ کرنا ہے۔ سری طور پر خرچ کرنا دے اندر اخلاص ہے،
بنیاد خلاص اس دے اندر زیادہ. اللہ دے نبی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ سری طور پہ خرچ کرتا ہے، فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ پاک اینو اپنے عرش دا سایہ عطا فرمائیں گے. اللہ دے رستے دے اندر سری طور تے خاموشی دے نال خرچ کرنے والے نوں قیامت والے دن اللہ دے عرش دا سایہ قیامت دیاں ہولناکیاں تو بھی محفوظ ہوئے گا، سورج دی تپش تو بھی محفوظ ہو جائے گا. ایک ہی ہے سری طور تے اللہ دے رستے دے اندر مال خرچ کرنے والا، اور اعلانیہ بھی بندہ خرچ کر سکتا ہے. اعلانیہ دے اندر ہے کہ اگر اعلانیہ طور تے کسی کام نو نیکی دے کام دے اندر قوت پیدا کرنے واسطے اعلانیہ خرچ کرتا ہے مال کہ تاکہ ایک کام پایا تکمیل تک پہنچ جائے کوئی نیکی دا کام، تو اعلانیہ خرچ کرنا بھی ٹھیک ہے، لیکن اعلانیہ خرچ کرنے والے نو دوہرا اجر ہے. کہ اگر کہ دین دے امور دے اندر کہ کام دے اندر خرچ کرن دی ضرورت ہے، اعلانیہ خرچ کرتا ہے، دوسرا انہوں ویکھ کے ہور خرچ کرتا ہے، 2 3 4 5 10 بندے اس بندے نوں ویکھ کے خرچ کرتے ہیں. فرمایا جننے بھی خرچ کرن گیا سارے آدھا اجر تے ثواب اس بندے نوں ملے گا. اعلانیہ طور تے خرچ کرنے والا، لیکن اعلانیہ خرچ کرنا ہے تو اس دے اندر اخلاص ہوئے، ریاکاری دکھلاوے دی نیت نہ ہوئے. قرآن کریم نے کیا ہے وَمَا أُمِرُوا إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ. اخلاص دے نال دین دے امور انہاں نوں پہنانا ہے، اخلاص دے نال کام کرنا ہے، نیت دی دکھلاوے دی نہ ہوئے، ریاکاری دی شہرت دی نہ ہوئے. اگر نیت دے اندر اخلاص نہیں، اخلاص دی قوت نہیں، تے ایسا عمل مردود ہے، قابل قبول نہیں کیتا جائے گا. فرمایا قیامت کا دن ہوئے گا، کچھ لوگ اللہ دے ہاں پیش کیتے جائیں گے. کس حالت دے اندر؟ فرمایا تہامہ پہاڑ دے برابر انہاں دیاں نیکیاں ہون گیا. پہاڑاں دی چوٹی مری دے اندر لگے جاؤ، ویکھو کتنے کتنے بڑے پہاڑ نے. فرمایا بندے کوئی لوگ اللہ دے ہاں پیش ہوں گے، لیکن انہاں دیاں نیکیاں 4 چفیرے پہاڑاں دی منند ہوں گیا. اتنی اونچائی دے اندر نیکیاں ہوں گیا، لیکن اپنی نیکیاں ویکھ کے بڑے خوش ہوں گے. لیکن اللہ پاک انہاں نیکیاں نو، پہاڑا جیسیاں نیکیاں نو ذرات بنا کے بکھیر دے گا، اڑا دے گا. کیوں اڑائے گا؟ وہ دے وچ اخلاص نہیں. انما الاعمال بالنیات، عملہ دا دارو مدار نیتاں دے، انہاں دی نیت دے اندر اخلاص نہیں سی، بلکہ لوگاں دے سامنے وہ بڑے پاک ساز بندے سن، نمازی پرہیزگار متقی بندے سن،
لیکن جو تنہائی ہوندی سی انہاں دی تنہائی پاک نہیں سی. ماہ رمضان المبارک دا روزہ رکھ کے اگر تنہائی پاک نہیں تو روزے دا کی فائدہ ہے؟ وہ ماہ رمضان المبارک دے روزے ہون پاوے پورے سال دے روزے رکھ لے، اگر تنہائی پاک نہیں، لوگوں دے سامنے صرف پاک ساز بنتا ہے، تو قیامت والے دن پہاڑاں دی جیسیاں نیکیاں اللہ ذرات بنا کے بکھیر دے گا. اور اگر اخلاص ہے، ریاکاری دکھلاوا نہیں، تو اللہ پاک چھوٹی جی نیکی نو میاں چھوٹی جی نیکی اخلاص دے نال کیتی ہوئی انہوں اللہ پاک احد پہاڑ دے برابر ملا دیں گے. اخلاص دے نال چھوٹی جی نیکی کی تھی، اللہ پاک انہوں احد پہاڑ دے برابر بنا دیں گے. اللہ پاک تانوں احد پہاڑ وہائے مدینہ منورہ دے اندر وہ دے برابر بنا دیں گے اگر اخلاص اس دے اندر ہے، دکھلاوا نہیں. باقی صحیح بخاری دے اندر حدیث آندی ہے اخلاص دے حوالے دے نال. امام ابن تیمیہ رحمت اللہ علیہ اس بخاری دے حدیث دی شرح کرتے ہیں، لکھ دے ہیں، فرمایا ایک عورت زانیہ فحاشہ عورت بدکارہ عورت رستے دے اندر جا رہی سی، ایک کتا ویکھیا پیاس دے نال نڈال ہویا سی. اس عورت نے دوپٹہ ڈالیا کنویں دے وچوں پانی کڈ کے کھوہ دے اندر اس کتے نو پلا دیتا. امام ابن تیمیہ آندے نے جدوں نے پانی پلایا سی انہوں کوئی نہیں ویندا پیا. اللہ نے اس فحاشہ عورت نو جنت دے دیتی، باقی زندگی دا او دا رخ بدل دیتا، انہوں نیک اعمال کرن دی توفیق دے دیتی. یہ ہے اخلاص. اخلاص دے نال نیکی کتے نو پانی پلان والی فحاشہ عورت اللہ انہوں جنت دے دیتا ہے. اخلاص دی قوت نہیں ہے، بلکہ اللہ دے نبی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایمان دے 72 شعبے نے، ایمان دے 72 شعبے نے. انہاں شعبے اندر ایک شعبہ یہ بھی ایمان دا کہ رسے دے اندر کسے چیز نو ہٹا دینا. فرمایا ایک آدمی انہیں رسے دے اندر ایک جھاڑی نو ہٹا دیتا یا پتھر نو ہٹا دیتا، جدوں ہٹا رہا سی انہوں کو نہیں ویندا. او دے اخلاص دے نال پتھر ہٹان دی وجہ تو جھاڑی ہٹان دی وجہ تو اللہ نے انہوں جنت دے دیتی. یہ ہے اخلاص دی طاقت. ماہ رمضان المبارک دے اندر اگر روزہ رکھ کے تو یہ بات کہنی ہے کہ آج ٹائم تھوڑا سی تو کھانا بھی کوئی ایڈا اچھا نہیں، میں بس کالی کالی نہ کھاتا ہے. یعنی کہ ہر بندے دسے گا روزہ لگا ہے بڑا جی، تینوں کسی نے کھلا دینا یا پلا دینا جی آج روزہ بڑا لگا ہی، کسے نہیں کھلانا، کیونکہ اخلاص نہیں. اخلاص ہوئے تو کسی نے کھلانا تو تھوڑا ہے، کی لوڑ ہے کسی نے دسن دی. اور بالخصوص ماہ رمضان المبارک دے اندر اسی آج بہت بڑیاں افطاریاں دا اہتمام کر رہے ہیں، لوگاں دا ہجوم ہوندا ہے. اسی دسنا چاہتے ہیں کہ اسی روزے کھلا رہے ہیں. اگر کسی نے کسی مسجد دے اندر کسی 10-20 افراد دا روزہ کھلانا ہویا، وہ 50 بندیاں نوں دسدا ہوئے گا کہ اج روزہ میں کھلانا ہے. روزہ کھلانا بہت بڑا اجر تے ثواب دا کام ہے، لیکن اس کے اندر اخلاص دی قوت پیدا کرو. اور جتنا ہجوم افطاریاں دوتے
اتنا شیطان جڑا وہ زیادہ حملہ کرے گا. اس واسطے ماہ رمضان المبارک دے اندر اینا چیزاں دا اہتمام کرو. انما الاعمال بالنیات، عملہ دا دارو مدار نیتا دے وے، اپنیاں نیتا نو درست کرو. ماہ رمضان المبارک رحمتہ برکتہ والا مہینہ ہے، لیکن اس کے اندر اخلاص پیدا کرو، اخلاص کی قوت پیدا کرو، تلاوت کرو اخلاص دے نال، روزہ رکھو اخلاص دے نال، قیام کرو اخلاص دے نال، صلاۃ و تراویح پڑھو تو اخلاص دے نال. انہیں اخلاص کی قوت نہ ہوئے تو ماہ رمضان گزر جاوے، فائدہ کوئی نہ ہوئے. صحیح البخاری دے اندر حدیث ہے، اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 لوگ نے، 3 قسم دے بندے نے جنہ تو جہنم دی ابتدا ہوئے گی. ابتدا ہوئے گی. پہلا عالم فاضل قاری، حافظ قاری عالم، وہ دے انہوں جہنم رسید کیتا جائے، اللہ دی عدالت دے اندر آئے گا. ساری عمر دے عمل نے، ساری زندگی دے عمل نے. اللہ کہیں گے 10 کی کر کے آیا؟ آکھے گا قرآن پڑھیا پڑھایا، اے کم کر کے آیا نیکی دا، بڑا عظیم عمل کر کے آیا ماں. اللہ دے ملائکہ فرشتے کہیں گے کذبتا، جھوٹ بول رہا ہے، تیری دے پوری زندگی دی یہ ہوئی کہ بس میری شہرت ہوئے، میرا واز اور میرے نام دے اگے لقب لگن. کذبتا، تو جھوٹ بول رہا، اللہ جہنم رسید کر دیں گے. دوسرا بندہ سدیا جائے گا، یہ کون ہے؟ یہ سخی ہے. سخاوت دا مہینہ آ رہا ہے، سخاوت دا مہینہ. یہ سخی ہے جی گڈی کھلاتا سی، 50 غریب دے دوالے ہوئے ہوندے ہیں. لوگ سمجھتے ہیں ہادم تائی پھر دوبارہ جم کے آ گیا. بڑے رفائی کام کیتے نے، غریباں مسکیناں دے تے راشن ونڈے نے، تقسیم کیتے نے. آکھے گا بڑے نیکی دے کام کیتے نے رفائی. اللہ دے ملائکہ فرشتے کہیں گے کذابتا، جھوٹ بولدا ہے، اللہ کہیں گے انہوں جہنم رسید کر دو. زندگی باتیں عمل، لیکن اخلاص کی قوت نہیں، اخلاص نہیں، ریاکاری دکھلاوا ہے. تیسرا بندہ جنہیں ساری زندگی جہاد قتال کیتا ہوئے گا، بڑیاں جنگاں لڑیاں ہوں گیاں، مجاہد ہوئے گا. اللہ کہیں گے ہاں جی، کہے گا اللہ دی تیری شجاعت وا، تیری رضا واسطے میں لڑتا رہا ہوں، تاں انہیں مار کے لڑے نے. اللہ دے ملائکہ فرشتے کہیں گے کذابتا، جھوٹ بولدا ہے، اس واسطے لڑتا ہی کہ لوگ مینوں کہن بہادر بڑا ہے. یہ شجاعت اور بہادری دے چرچے ہون، ترانے گائے جان، نظمہ پڑھیاں جان، بڑا شجاعت بہادر ہے. ساری زندگی دے عمل اللہ اخلاص دی بدولت نہ ہون دی وجہ تو، ریاکاری دکھلاوے دی وجہ تو اللہ انہاں 3 بندیاں نو جہنم تو ابتدا کرے گا. تو اس واسطے نیکیاں کرنیاں نے، صدقے بھی کرنے نے، رمضان دے روزے بھی رکھنے، قیام اللیل بھی کرنا ہے، صلاۃ و تراویح بھی پڑھنی ہے، لیکن اخلاص ہوئے، ریاکاری دکھلاوا نہ کرے. اگر ریاکاری دکھلاوا نہ ہویا تو 3 آدمی ہور نے، انہاں دا قصہ بھی صحیح البخاری دے اندر مذکور ہے. عبداللہ بن عمر رضی اللہ عنہما بیان کرتے ہیں، 3 آدمی کسے غار دے سفر تے نکلے سن.
کہ سفر تے نکلے راہ دے اندر آندھی اور طوفان آئی، انہاں پہاڑ دے اندر غار دے اندر پناہ لئی، ایک بہت پہاڑی پتھر انہاں دے غار دے منہ دے اگے لگ گیا۔ انہاں تیناں بندیاں نے صلاح کی تھی کہ دنیا تو کٹ گئے ہیں، تے اس غار تو نجات دعان والی ہے تے اللہ دی ذات ہے۔ انہاں خالص اللہ دے اگے دعا کی تھی، غار دے اندر بہ گئے اور اپنے زندگی دے ایک ایک نیک عمل دا واسطہ پایا، نیک عمل دا وسیلہ پایا۔ فرمایا یا اللہ آ عمل اسا کیتا ہے، اگر تیری خوشنودی واسطے تیری رضا واسطے کیتا ہے تو اللہ یہ ہاڑے عمل نو قبول کر کے ہانو غار دے اندروں نجات دے دے۔ تو اللہ پاک نے انہاں نو تیناں نو غار دے اندروں باہر کر دیتا۔ وہ جڑا پتھر اتنا وزنی سی، حدیث دے لفظ نے کو چورا چورا ریزہ ریزہ ہو کے بکھر گیا۔ انہاں تیناں بندیاں دے عمل جڑے انہاں کیتے نے خالص اللہ دی رضا واسطے، انہاں دے اخلاص دی قوت سی، انہاں واسطہ پایا اللہ کے کہ یا اللہ اگر تیری رضا واسطے اسا یہ کیتا ہے کہ اللہ قبول فرما کے ہنوں نجات دے۔ اور پھر انہاں تیناں بندیاں دیاں نیکیاں بھی بہت وزنی نے، معمولی نیکیاں نہیں۔ پہلے بندے دی نیکی جنہیں اللہ دی رضا واسطے عمل کیتا، فرمایا یا اللہ تینوں تو پتہ ہے میں بکریاں چارن جانا، بکریاں چارن والا بندہ ہاں، میں جدوں بکریاں چار کے آنا سا میری عادت سی میں بکریاں دا دودھ پہلو اپنے والدین دی خدمت دے اندر پیش کرنا سا، تے پھر اپنے بیوی بچیاں نو پیارنا سا۔ یا اللہ اگر یہ میرا عمل، میں ایک دن دور چلا گیا بکریاں چارنا، لیٹ ہو گیا، میرے والدین سو گئے سن، میں ساری رات دودھ چو کے پیالہ لے کے انہوں دے سرانے کھلوتا رہا، اپنے والدین اٹھایا نہیں۔ بچے میرے بلک دے رہے، اللہ اگر میرا یہ عمل، یہ میری نیکی اللہ تیری خوشنودی واسطے وے، اللہ انہوں قبول فرما کے منوں نحانو نجات دے۔ بڑا عظیم عمل والدین دی خدمت۔ اور دوسرے بندے دا عمل، فرمایا میں اپنے چاچا زاد بیٹی دے نال زنا اور بدکاری کرنا چاہنا سا، ان میں کئی دفعہ آفر کرائی لیکن ان میرے قابو نہیں سی ہم نے۔ آخرکار ایک وقت آیا مجبور ہو کے میرے کول آئی، میرا دا سودا ہو گیا، کچھ دینار دے درہم دے عوض دے اندر سودا ہو گیا، جو برائی دے آمادہ ہوئی پیسے انہیں للے وصول کر لے۔ تو انہیں کیا اتق اللہ، اللہ کو ڈر جا، اللہ تیرے ڈر تے خوف دی وجہ تو انہوں پیسے بھی دے تے بدکاری تو ہی موڑ گیا، اللہ اگر یہ میری نیکی تینوں قبول ہے تو اللہ ہانوں نجات دے دے۔ اور تیسرا وہ آدمی جنہیں مزدور لایا سی دیہڑی تے، وقت آیا انہیں کہا، مزدور نے کہا مالک نو کہ تو کام میں کو زیادہ کروایا ہے، اجرت تھوڑی دین دیا، بحث مباحثہ ہویا، چلا گیا مزدور۔ کچھ سال گزرے، کنے سال گزر گئے، مزدور نو ایک دن پیسے دی بڑی ضرورت ہو، انہیں کہا فلاں بندے کو اینا مال لینا، چلو آج ضرورت مند ٹور جانا۔ وہ دے کو آیا، انہیں کہا یار تیرے مزدوری میری رہی دی، انہیں کہا مزدوری تے ہے وے، مزدوری لینا آیا تے آ لایا۔ انہیں کہا کی؟ انہیں کہا اونٹ بکریاں دے ریوڑ، گائے دے ریوڑ لایا، اے سارا کوئی تیرا ہے۔ مالک نے کہا، مزدور نے کہا یار میرے نہ مزاح نہ کر، انہیں کہا تو جڑا اناج جو تیرے میرے گندم یا چاول طے ہوئے سارا
میں انہاں دی کاشتکاری کرتا رہا ہاں تے اے ماں سارا کوئی عہدے تو بنایا ارے وڑ تیرے نے اللہ دے بندے لایا۔ فرمایا اگر میرا عمل اللہ دی رضا واسطے وے اللہ میرے عمل نو قبول فرما کے اللہ منو ہانو نجات دے۔ وہ تا زندگی باتیں عمل نے اور ایک عمل اخلاص دی قوت اخلاص دے نال کیتا اللہ پاک نے گاہ تو نجات دے دی۔ تو اس واسطے اخلاص پیدا کرنا ہے کیونکہ ماہ رمضان المبارک نیکیاں دا بہت بڑا موسم بہار ہے۔ کتنا موسم بہار ہے؟ اللہ پاک نے قرآن کریم دے اندر فرمایا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا ایمان والے روزے ٹاڑے اتے فرض کر دیتے گئے نے جس طرح کے ٹاڑے پہلے لوگاں دے اتے فرض کر دیتے گئے نے لعلکم تتقون تاکہ تسی متقی بن جو، متقی پرہیزگار بن جو۔ متقی پرہیزگار کنوں آندے نے؟ ریاکار دکھلاوے والے نوں آندے نے؟ نہیں، متقی انہوں آندے نے نیکی کردا تے چھپ کے کردا ہے، اخلاص ہے۔ تو یقیناً بہت بڑا موسم بہار ہے، اتنا بڑا موسم بہار ہے اللہ پاک نے اس دے اندر لیلۃ القدر جو 1000 مہینہ نو افضل تے اللہ راتا اللہ پاک نے اس دے اندر دیتی ہے۔ لیلۃ القدر اس ماہ رمضان دے اندر اور تلاوت قرآن کریم دا مہینہ اتنا عظیم مہینہ، اتنا عظیم مہینہ اگر ریاکاری اور دکھلاوے اور شہرت دے اندر بسر کر دیتا تو میرے بھائیوں کوئی فائدہ نہیں۔ اخلاص کی قوت پیدا کرو، ریاکاری دکھلاوے تو بچو، اخلاص کی قوت۔ اللہ دے نبی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رمضان المبارک دے آخری عشرے دے اندر اتقاف کر دے، اتقاف۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دن دا روزہ، رات دا قیام اور صلاۃ تراویح تو فارغ ہوندے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جبریل علیہ السلام دے نال قرآن مجید فرقان حمید دا دور کرتے، ساری رات قرآن پڑھتے لنگ جاندے۔ مسجد دے اندر کیوں؟ اخلاص، اخلاص دی قوت دی وجہ تو مسجد دے اندر رہی دے، اخلاص دی قوت ہے۔ جبریل علیہ السلام دے نال قرآن دا ساری رات دور کرتے۔ تو اس موسم بہار دے اندر اخلاص اور اللہ دے نالے بہت بڑی تجارت ہے۔ اور اللہ پاک نے جو سورۃ الفاتر دیا 2 آیات مبارکہ میں خطبے دے اندر تلاوت کیتیاں نے انہاں دا یہی معنی ہے، 3 تجارتاں اللہ پاک نے بیان فرمائیاں اور اگے اللہ پاک نے کی فرمایا؟ فرمایا لِيُوَفِّيهِمْ وَأُجُورَهُمْ وَزِيَادَهُمْ مِنْ فَضْلِهِ إِنَّهُ غَفُورٌ شَكُورٌ۔ فرمایا نیکی کرو گے اللہ دی رضا واسطے، خوشنودی واسطے، تو اللہ نے جڑے نیکیاں با زیادہ ہوں میں زیادہ کروں گا، وہ فضل ہی اور اس کا فضل بھی عطا کروں گا۔ کتنا عطا کرے گا؟ ایک نماز پڑھ دے تو 27 نمازاں دا اجر تے ثواب۔ کنا نمازاں دا؟ ایک نماز دا اجر اور ثواب 27 درجے۔ وہ زیادہ فضل ہی اگر زیادہ دے دے تو اللہ دا فضل ہے۔ یعنی کہ اللہ جتنا اجر دسے ہیں انہوں نے دینا ہی دینا ہے، اگر اس سے زیادہ دے دے تو وہ دا فضل ہے۔ تو فضل اسا اس طرح تلاش نہیں کرنا جس طرح ہی تلاش کرنے ہیں،
ماہ رمضان المبارک آندا ہے تو اسی فضل واسے ذریعے لبے نے کہ اے کام فضل والا ہے، اے رحمت والا ہے۔ میری بات ہے کوئی آدمی غصہ نہ کرے، ماہ رمضان نیکیاں دا موسم بہار ہے، اور واللہ جڑی جگہ تے مقام دے اتے کھلوتا ماں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان سلام تو علاوہ کوئی بات نہیں، کہہ دے اتے ہیٹ نہیں، کہہ دی دلزاری نہیں کرنا مقصود ہے، مقصد ہے صلاح۔ ماہ رمضان المبارک دے اندر صلاۃ و تسبیح دے اعلان سون دے، نماز تسبیح عورتاں بڑھن گیاں فلاں گھر دے اندر، فلاں مدرسے دے اندر، فلاں مسجد دے اندر، واللہ منو پیدا کرنے والے اس مالک دی قسم ہے صلاۃ و تسبیح دی کوئی جماعت ثابت نہیں۔ نماز تسبیح ثابت ہے کتاب و سنت دے اندروں، لیکن جماعت دے نال نہیں ثابت، نہ مردہ دی نہ عورتاں دی۔ اللہ دے نبی علیہ السلام دی فرمان ہے، نبی علیہ السلام نے فرمایا قول زور تو بھی بچو۔ قول زور کی ہے؟ روزہ رکھیا ہے، گالی غیبت چگلی کر رہا ہے، قول زور۔ اور عمل زور تو بھی بچو، دو عمل تو بچو، قول زور زبان دیا ہلاکتہ تو بچ جاؤ، روزہ رکھ کے غیبت چگلی فلاں بندہ فلاں اس طرح فلاں اس طرح، کی فائدہ ہو بندے دے روتے دا؟ جڑا بندہ قول زور نہیں چھاڑتا، زبان دے تو بول فلانے نو پوریا فلانے نو، اور عمل زور اس عمل نو کیا جانتا ہے جو کتاب و سنت دے خلاف ہوئے، اور قول زور اس عمل نو کیا جانتا ہے جو اللہ دے نبی علیہ السلام دی شریعت دے خلاف ہوئے۔ صلاۃ و تسبیح قول زور دے دے دعوت دیتی جاندی ہے، اعلان کیتا جاندا ہے، زبان دی تو اقرار کیتا جاندا ہے کہ نماز تسبیح واسطے کٹھے ہو۔ کیا یہی اجر تے ثواب ہے؟ اور بدعات خرافات دین دے اندر شامل کر کے میرا 20 چند دن دی زندگی کتاب و سنت دے مطابق بسر کر لو۔ میں جامعہ محمدیہ جی ڈی روڈ دا طالب علم، اگر کوئی بندہ کہے ساتھی نو سارے دے خطیب امام بڑے نے، میں سارے دا ادب دا حیا کرنا، اگر منو صلاۃ و تسبیح دی حدیث جماعت والی بہا دو صحیح حدیث صحیح سند دے نال، قیامت دی صبح تک ٹائم ہے، صلاۃ و تسبیح جماعت نہ کوئی نہیں بہا سکتا۔ قول زور اور عمل زور تو بچنا ہے روزہ رکھ کے، یہ نہیں کہ روزہ رکھیا ہے تے گیماں کھیل رہا ہے تے فیس بک چلا رہا ہے تے میڈیا تے کھلوتا ہے۔ اے صبح دا وقت ہے، تاڑے پول والے سٹاپ دے تے 300 بندہ کھڑا سی، کادے واسطے جی؟ گھوڑیاں دی ریس ہو رہی ہے۔ ماہ رمضان المبارک تقوی دا مہینہ ہے، پریزگاری تو میں ہے یار کوئی اللہ نہ کرے کوئی حادثہ ہو گیا اندر نہیں کوڑ دو، کیا گھوڑے دوڑ دے تو ہم پہلی یار ویکھے؟ علمیہ اس بات آئے وقت ضائع قول زور اور عمل زور تو بچنا ہے، عمل کرنے نے تو مسنون کرو۔ اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ ایک کلمات پڑھتا ہے اپنی زبان تو لا حول ولا قوت الا باللہ، ایک ورہ پڑھے اللہ پاک اس دا جنت دے اندر ایک خزانہ تیار کر دیتے رہے، جنت دے اندر خزانہ، لیکن اے پڑھنا رٹیا رٹایا نہیں اللہ اللہ اللہ، وہ اللہ دے اگے بھی کوئی آکو صوفیاں والا دین نہ دسو۔
لا حول ولا قوت الا باللہ دا معنی اور مفہوم آمدہ ہوئے. ایک بندے دا تو ہی عربی بول نہیں سکتے پر پتہ ہی نہیں عربی دا معنی اور مفہوم کی. لا حول ولا قوت الا باللہ. اللہ شرطوں بچان والی تو ذات ہے اور نیکی کران والی بھی ذات تو رہی ہے. یہ ہے لا حول ولا قوت الا باللہ. باقی جامعہ ترمذی دے اندر حدیث ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت دے 8 دروازے نے. کنے دروازے نے؟ 8. تے جنت دے 8 دروازے اندر ایک دروازے دا نام لا حول ولا قوت الا باللہ. پڑھو انہوں ایک مرتبہ کے پڑھنا ہزاراں دی تعداد اندر لائیو. صلاۃ و تسبیح بدعت ہے اور یہ مسنون عمل ہے. تو عمل بھی کتنا کہ ایک بار پڑھن دے نال جنت دے اندر ایک خزانہ اللہ پاک تیار کرتے دے رہے. تو جڑا بندہ چالدا پھیردا وضو ٹوٹا ہے تاں بھی پڑھی آئے. یہ رحمتاں برکتاں والا مہینہ ہے. ماہ رمضان انتہائی قیمتی ہے لیکن ان قیمتی لمحات نو اخلاص دی دولت نہ پرو. یہ اللہ دے نال تجارت ہے. اللہ دی تجارت کاٹے والی تجارت نہیں ہوندی ہمیشہ نفع مند تجارت ہوندی ہے. اللہ مینوں تینوں کتاب و سنت سن کے سمجھ کے اس دے اتے عمل دی توفیق عطا فرمائے. اللہ زندہ رکھے سلامت خاتمہ بالایمان فرمائے.